یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا سبحان اللہ سبحان اللہ حافظ اسرار صاحب جا رہے ہیں تسی میرے ول غور کرو محبت نال بڑے پیار نال اج دا پیغام سننا ذرا محترم چودھری شان خان صاحب تے اندر آؤ میرے لاگے غور کرنا محبت نال ذرا اللہ پاک نے فرمایا ہے فرمایا او دنیا جہان دے لوگوں فرمایا ڈر جاؤ ایک اللہ پاک کو ڈر جاؤ اللہ پاک نے تھانوں ایک جناب والا حضرت جناب آدم علیہ السلام دی لڑی چوں پیدا فرمایا ہے اللہ اکبر پھر آپس دے اندر مسلمان دا بھائی بنایا ہے پھر آپس دے اندر ایک دوسرے دے حق رکھ دیتے نے اللہ اکبر بندیاں تے حق رکھ دیتے نے ہمسائے تے حق بیوی تے خامد تے حق خامد تے بیوی تے حق اللہ اکبر محبت نال بڑے پیار نال ذرا سنتے جانا ہے حضرت بزرگ عالم دین محترم الیاس سیالکوٹی صاحب تشریف لے آئے غور کرنا محبت نال ذرا بڑے پیار نال اج دا پیغام سننا قرآن پاک دا ایک اور مقام سنو ذرا فرمایا فاعبدوا اللہ ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى والجار الجنب والصائب بالجنب وابن السبيل اللہ پاک نے اس مقام پر پہلے نمبر تے اپنا حق توحید بیان کیتا ہے میں سورہ نساء کی آیت نمبر 35 پہ پڑھنا جہان کرے آدھے محبت نال ذرا اللہ پاک نے پہلا اپنی توحید کا ذکر کیتا ہے فرمایا عبادت ایک اللہ کی کرنی ہے سجدہ ایک اللہ نو کرنا ہے داتا ایک اللہ ہے حاجت روا ایک اللہ ہے بگڑیاں بنان والا ایک اللہ ہے عزت دین والا ایک اللہ ہے ڈبیاں تارن والا ایک اللہ ہے بگڑے سوارن والا ایک اللہ ہے ساڈی دعوت ساڈا پیغام ہے آ جاؤ رل جاؤ توحید ولی آ جاؤ میری جماعت دا پیغام ہے میری مرکزی جمعیت دا پیغام ہے میری یوتھ فورس دا پیغام ہے ساڈی دعوت
جان دیو اے دعوت ہو دعوت جڑی دعوت انبیاء دے گئے جڑی دعوت جناب والا رسول اللہ دے گئے جڑی دعوت صدیق دے گئے جڑی دعوت عمر حضرت عثمان دے گئے جڑی دعوت حضرت حیدر قرار دے گئے جڑی دعوت حسن تے حسین دے گئے اہل بیت دے گئے تمام سے آپی دے گئے آج دے بہاپی بھی دے رہنے دعوت کیے وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا شرک نہیں کرنا اللہ پاک دی ذات نال شرک نہیں کرنا پیار کرو محبت نال اللہ دے علاوہ کسے کولو عزت دے ترلے نہیں کرنے اللہ دے علاوہ کسے کولو روزیاں دے ترلے نہیں کرنے اللہ دے علاوہ کسے کولو پتراں تے تھیاں دے ترلے نہیں کرنے اللہ دے علاوہ کسے کولو شفاواں دے ترلے نہیں کرنے ایک اللہ پاک کولو منگنا ہے پتراں دی لوڑ پہ جائے تے پتر رحمان کولو منگنے نے اور سونیا بیٹیاں چاہی دیاں ہون تے اللہ پاک کولو منگنیاں نے غور کرو محبت نال درا عزت دی لوڑ ہوے عزت رحمان کولو منگنی ہے غور نال گل سنتے جانا درا بڑی محبت نال اللہ پاک نے پہلا اپنی توحید نو بیان فرمایا ہے پھر نانی اللہ پاک نے حقوق العباد دا ذکر کیتا ہے فرمایا اس نے سلوک کرنا ہے ماڑیاں نال کرنا ہے غریباں تے یتیماں نال کرنا ہے مسکیناں تے بے وگان نال کرنا ہے اپنے ہمسایاں نال کرنا ہے اپنے قریبی رشتہ داراں نال کرنا ہے اس نے سلوک کرنا ہے احساس کرنا ہے ہمدردیاں کرنیاں نے پیار کرنا ہے محبتہ کرنیاں نے غور رکھنا محبت نال درا قرآن پاک تساں سنیا ہے میں قرآن پاک دا ترجمہ ہی تہاڈی نظر کرنا پیا آؤ ہن میں تانوں حدیث مصطفیٰ سناواں میرے مرشد پاک جناب محمد صلی اللہ ایک چلن دے چانس ہے نے کہ کوئی نہ لائٹ بند ہو گئی صلی اللہ علیہ وسلم غور رکھو محبت نال درا میرے نبی پاک نے فرمایا ہے حضور فرماندے نے فرمایا دنیا والیو کائنات دے لوگو فرمایا اللہ پاک نے بندیاں دے 6 حق بنائے نے بندیاں تے 6 حق بنا چھوڑے نے بندیاں تے اللہ پاک نے کنے حق بنائے نے اس حدیث نو پڑھن لگا اللہ پاک نے 6 حق بنائے نے جڑے میرے پیغمبر نے دسے نے جنہاں نو اساں معمولی سمجھنے پھرنے ہاں جنہاں نو اسی اہمیت ہی کوئی نہیں دیندے میرے نبی پاک نے فرمایا ترمذی دی روایت جے حضرت ابو ہریرہ نے بیان کیتی ہے فرماندے نے پہلا حق ہے میرے پیغمبر فرماندے نے فرمایا جدوں بھی ملنا ہے سلام کرنا ہے السلام علیکم کہنا ہے السلام علیکم ورحمت اللہ کہنا ہے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ کہنا ہے اسی سلام انہوں کرنے مراکی والے ہو اسی سلام انہوں کرنے جنہاں نا تعلق ہوئے گڈیاں والے انہوں سلام پرسنالٹیاں والے انہوں سلام چودھری اورانو سلام نواباں ڈیرے تارانو سلام
پیسے تیلے والیاں نو سلاما اور ماڑیاں نا سلامی کوئی نہیں لیندا غریباں نال سلامی کوئی نہیں لیندا ایتے دور دی گل لینا ایتے تے جناب والا او گھر دے اندر کو آ گئے تے سکے باپ نال سلام کوئی نہیں لیندا او کیوں نہیں لیندا جوانا عورت سارا کچھ بغیر شرم تو کیتی جانا ہے ٹک ٹاک تے ناچ دیاں ویڈیاں شرم تو بغیر چڑھانا ہے اور گانے دیاں ویڈیو شیشہ پیندیاں دیاں ویڈیو اسلحہ پھڑ کے ویڈیو یاراں نال بیٹھ کے ہانگرے مار کے ویڈیو کسے کام تے شرم محسوس نہیں کردا اور جدوں باپ نال سلام لینا ہوئے شرم محسوس کر جانا ہے ابا جی مینوں شرم ہوندی ہے ماں نو سلام کرنا ہوئے مینوں شرم ہوندی ہے بیوی نو سلام کرنا ہوئے مینوں شرم ہوندی ہے بہناں نو سلام کرنا ہوئے مینوں شرم ہوندی ہے نا نا سونیا اور مومن بندہ ہویا کردا ہے جدوں کسے محفل تے آوے جدوں گھر دے اندر آوے جدوں دکان دے اندر آوے جدوں رشتہ داراں دے اندر آوے جدوں یاراں تے بیلیاں دے اندر آوے سب تو پہلا پتا جی آ کے کی کردا ہے وہ اکو گل کہندا ہے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ پہلا سلام دا گفٹ پہلا سلام دا تحفہ پہلا سلام والا ہدیہ پیش کردا ہے باقی گلاں بات اندر کردا ہے اے مومن دا سیوا ہویا کردا ہے مومن بندہ سب تو پہلا سلام کردا ہے سلام کردا ہے تساں وی یہ گل ذہن تے بٹھانا اج دی اس گان پرم دے اندروں اپنے ذہن تے تحفے تے گفٹ نو اینو جناب سرپرائز نو بٹھا کے لے جاؤ سلام دا تحفہ سلام نو عام کرنا ہے سلام پیش کرنا ہے السلام علیکم ورحمت اللہ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ نمبر 2 جڑا حق میرے پیغمبر نے بیان فرمایا ہے فرمایا جدوں کوئی دعوت دے تے دعوت نو قبول کر لینا ہے دعوت نو قبول کر لینا ہے اے کہہ کے دعوتاں نہ چھڑ دیا کر اے سوچ کے دعوتاں نہ چھڑ دیا کر غریب بندہ ہے دال تو علاوہ کی کھلائے گا سبزی تو علاوہ کی کھلائے گا روٹی تو علاوہ کی کھلائے گا اور کی سانو کھلا سکتا ہے ماڑی جی کلی ہے مزدور بندہ ہے تے مسلمان نا تے سکا پرا ماڑا ہوئے تے او دی دعوت نہیں دنیا قبول کر دی ترکا دین لوگ چھٹ لوہاواں گے تے کسے ملازم نو بھجوا دین نا سونیا دعوت نو قبول کرنا ہے دعوت نو قبول کرنا ہے ہاں ہاں دعوت قبول کرنا ہے دوڑ کے جانا ہے جتے پتا ہوئے تے جاندیاں ٹین پیک لبنے نے جتے مٹن لبنا ہے جتے مہنگے ریسٹورینٹاں تے بلانا ہے جتے جاندیاں پھل لبنا ہے جتے جاندیاں مہنگے تو مہنگے مشروب لبنے نے جتے جاندیاں جناب ڈشاں لبنیاں نے جتے جاندیاں آئس کریماں لبنیاں نے جتے جاندیاں پیزے تے برگر تے شوارمے اگے رکھ دتے جانے نے انہاں دعوتاں کرن والیاں دے پیچھے بھی دوڑنا ہے انہاں دعوتاں پیچھے بھی جانا ہے او تے جی جی کر کے دعوتاں قبول کرنا ہے نا سونیا او بندہ مالا ہوے او بندہ دال کھلان والا ہوے او بندہ جویں دا بھی ہوے ہے تے مسلمان نا دعوت نو قبول کرنا ہے گلاں سچیاں نے پر ہے ذرا کوڑیاں نے غور رکھو محبت نال ذرا نمبر 3 سونیو تیسرا حق کیڑا ہے او بیمار ہو جائے بیمار دیاں بیمار تلشیاں کرنیاں نے بیمار دی تیمارداری کرنی ہے اللہ اکبر تے ماڑا بندہ جان دیو اے معاشرے دی کہانی بنڈ
معاشرے دا سٹیٹس، معاشرے دا مائنڈ، معاشرے دا ذہن تواڈی نظر کرنا ممیا اور ماڑا بندہ بیمار ہو جائے میں بڑے بڑے ماڑیاں فالج ہو گیا ہے اٹیاں رگڑتا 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 دنیا تو ٹر گیا ہے کو پتہ لین والے کوئی نہیں آیا تگڑا بندہ ہے ذرا جا بخار ہویا ہے مہنگی اسپتال چ داخل ہویا ہے اور جناب عیادت کرن والے آندیاں لینا لگیاں گڑے بیمار پوسی کرن والے آندیاں لینا لگیاں ڈاکٹراں نے پوچھیا ہے کون ہے بندہ جڑا بیمار ہو گیا ہے انہاں دسیا گڈیاں والا ہے اے فیکٹریاں والا ہے اے دولتاں والا ہے اے پرسنالٹیاں والا ہے اے تگڑا بندہ بیمار ہویا ہے بیمار پرسی کرن والے دا رش پہ گیا ہے اور غریباں دیاں عیادتاں دی کوئی نہیں کرتا اور ماڑیاں دیاں عیادتاں کوئی نہیں کرتا تگڑا بندہ بیمار ہوے پھڑو بھائی گلدستہ تے لے چلو گلدستہ لے کے تے فوٹو لوا لو تے پھل لے دو تے ٹین پیک لے دو تے فلاں لے دو تے فلاں لے دو تگڑے بندے دی عیادت جُندی ہے ماڑے بندے تے گھر چ جانا او دے پیچھے جانا کو پسند نہیں کردا نہ سنیا اللہ دی رضا لے جانا ہے دولتاں ویکھ کے نہیں جانا او سنیا تعلق ویکھ کے نہیں جانا او سب تو بڑا تعلق ہے وے اساں حضور دے نوکر سب تو بڑا تعلق ہے وے اساں مسلمان تے مسلمان مسلمان دا بھائی ہے توجہ کرو محبت نال کرا چوتھا جناب والا حق اور جدوں کو فوت ہو جائے تے جنازیاں تے جانا ہے جنازہ پڑھنا ہے جنازے تے شریک ہو جانا ہے اللہ اکبر جنازہ ادا کرنا ہے اودے بعد بخشش دی دعا کرنی ہے اودی جناب والا تدفین اندر حصہ لے کے آنا ہے پنجواں حق جناب والا اور جو اپنے لیے پسند کرنا ہے جو اپنے لیے پسند کرنا ہے سنیا وہ اپنے مسلمان بھائیاں لیے پسند کرنا ہے جو اپنے واسطے اے نہیں اپنے واسطے مہنگے تو مہنگا سازو سامان اپنے واسطے مہنگے تو مہنگیاں چیزاں اپنے واسطے مہنگے تو مہنگے معاملات اپنے ویر واسطے این ماڑی جی کو چیز رتی والی لے جانا نہ سونیا اور چھواں حق جدوں کسے مجلس چ بیٹھے ہوئے محفل چ بیٹھے ہوئے کسے نو چھینک آ جائے او الحمدللہ کہے تے نال تے بندے دا کام بندا ہے اونوں جواب دے یار اللہ یرحمک اللہ کہنا ہے یہ چھ حق نے مسلمان تے اللہ پاک نے جڑے بنائے توجہ کرو محبت نندرا اور ساٹے کول نمازاں تے ہے نے ساٹے کول تہجداں تے ہے نے ساٹے کول نفل تے ہے نے ساٹے کول جناب والا تلاوتاں تے ہے نے ساٹے کول لمبیاں لمبیاں سخاوتاں عبادتاں تے ہے نے مگر جانتے ہو مراقی والیو اخلاقیات ختم ہو گئیاں ساڈے اندروں اپنے بھیناں تے بھائیاں دا احساس ختم ہو گیا اور نمازاں بھی پڑھی جانے حق بھی کھائی جانے نمازاں بھی پڑھی جانے سود بھی کھائی جانے نمازاں بھی پڑھی جانے اپنے پیر تے حق تے ٹاکا بھی ماری جانے نمازاں بھی پڑھی جانے اپنی بہناں دا حق دبائی جانے نمازاں بھی پڑھی جانے یتیماں تے مال تے قبضے کری جانے نمازاں بھی پڑھی جانے غریباں دے پلاٹاں تے قبضے بھی کری جانے نمازاں بھی پڑھی جانے اور دی اور چیز دبا لے تے اونوں ترا دے اور دی اور چیز دبا لے تے اونوں چھڑک دے اور دی اور چیز لے سکدی او تے لے لو اے وی کم کری جانے نہ سنیا اور فکر کری اپنی عبادت والے تھیلی اندر
اندر سوراخ نہ کر لوی جس تھیلے اندر عبادت پڑھنا ہے پیا نماز پڑھنا ہے پیا اور جس باکس اندر عبادت سخاوت نماز تہجد اور فرض تے نفل اشراقاں ضحاں تے تہجداں تے جناب چاشتاں پڑھنا ہے پیا اور ویکھی اس باکس نو اس تھیلے نو سوراخ نہ کری کسے تے حق تے ڈاکا مار کے سوراخ نہ کر لینا کسے دا حق دبا کے انہوں سوراخ نہ کر لینا کسے نو گال کٹ کے کسے غریب نو اکھاں مگا کے کسے مسلمان نو بے عزت کر کے کسے نو تھپڑ مار کے کسے نو بدماشی بکا کے کسے نو جنابے والا اپنی کمکار کی سونیا اپنے اس تھیلے اس باکس نو سوراخ نہ کر لینا غور کرو محبت نال ذرا میں تانوں گل سناواں اپنے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم محمد نال سننا ذرا دل جان جتے نہ لو نائے او تا نام محمد سونا ہے پر تانوں جگان لئی تسی آکھو مداری مولوی ہے تانوں ہی نظر کے آ چکی کہو سبحان اللہ سارے پاوے نہ کہو پتہ تے لگے نا اندر حضور دے نوکر بیٹھے نے تواڈے محلے چ جڑا حضور دا نوکر ہے جنے دل حضور نہ لایا تو چوک کے کہے سبحان اللہ دل جان جتے نہ لو نائے او دا نام محمد سونا ہے او دا نام محمد سونا ہے اج رکھے یا رب نے نا چن کے پیا کمب دا براق بھی نہ سن کے او نہ ورگا پلا کوئی ہونا ہے او دا نام محمد سونا ہے او دا نام محمد سونا ہے کی بس پکر دیو شان تے انہوں سب دے رب اسمان دے جڑا فلک تا پڑیا پرونا ہے او دا نام محمد سونا ہے او دا نام محمد سونا ہے اگلا جملہ بڑا کمال اتن بڑا محمد نالو کرائیو مومن آئیو اہل بیت دے مانیاں اے حضور دے غلام آئیو اہل سننا آئیو اہل حدیث آئیو محمد نال سننا ذرا توجہ کرنا جملہ بڑا بڑا ہے دل جان جتے نہ لاؤ نائے او دا نام محمد سونا ہے او دا نام محمد سونا ہے حضرت جناب شیخ مولانا اشرف شہزاد صاحب تشریف لے اللہ پاتم فرمائے غور کرو جلدی بیان شروع ہونے والا ہے دل جان جتے نہ لاؤ نہ او دا نام محمد سونا ہے او دا نام محمد سونا ہے دن اشار دلوں کی رول میں سر دن اشار دلوں کی رول میں سر نبی امتانو اوتے بول ویسر اوتے کم جنے ساڑے اللہ سب نو نصیب کرے او کہو سبحان اللہ مار والے بھی کہو سبحان اللہ اللہ اکبر دوبارہ جملہ پڑھ رہا محمد نال جاگ کے دل جان جتے نہ لاؤ نائے او دا نام محمد سونا ہے دن اشار دلوں کی رول میں سر نبی امتانو او تے بول میں سر او تے کم
جنے ساڈے آنا ہے او دا نام محمد سونا صلی اللہ علیہ وسلم۔ توجہ، میرے پیغمبر نے فرمایا ہے صحابہ کرام بیٹھے ہوئے نے، بڑی پیاری جی محفل لگی ہوئی ہے، حضور فرماتے نے فرمایا او میرے دیوانیوں، فرمایا جانتے ہو مفلس کنوں کیا جاندا ہے؟ فرمایا پتہ دے مفلس کون ہے؟ صحابہ فرمان لگے سونیا مفلس ہوئی ہے جنوں غریب تے کنگال کہندے نے، جدے کول پیسہ پھیلا نہ ہوے۔ میرے نبی پاک فرماتے نے فرمایا نا نا میرے دیوانے ہو، فرمایا مفلس نوں نہیں کہا جاندا۔ حضور پھر کون ہوندا ہے؟ میرے نبی پاک نے فرمایا مفلس بندہ ہوے کل قیامت نو آئے گا، بڑے بڑے اعمال لے کے آئے گا، بڑیاں نیکیاں لے کے آئے گا، بڑیاں تہجداں تے سخاوتاں عبادتاں تلاوتاں لے کے آئے گا، بڑے جناب والا اپنے اندر نیک عمل جمع کر کے لے آئے گا۔ اللہ دی عدالت کے اندر کھڑا ہے، اے نمازی بندہ ہے، اے سخی بندہ ہے، تہجد گزار بندہ ہے، اے بڑیاں تسبیحاں تے جناب من کے من کا سڑتا رہا ہے۔ اللہ اکبر اللہ دی عدالت دے اندر آیا ہے۔ اے انہاں لوکاں دی گل ہے او جڑے نمازاں وی پڑھی جاندے نے، سلام پھردا ہے تے پھر نال دے دی تھوڑی جی غلطی تے اونوں ساری جماعت تے عزت وی کری جاندے نے۔ اے انہاں لوکاں دی گل پیا کرنا جڑے نمازاں وی پڑھی جاندے نے، ڈیریاں تے تے کہ ماڑیاں بندیاں نوں جناب ذلیل وی کری جاندے نے۔ اے انہاں لوکاں دی گل پیا کرنا جڑے اپنی طاقت دا نجائز فائدہ اٹھاندے نے، جنوں مرضی دبا دیندے نے۔ اے انہاں لوکاں دی گل پیا کرنا جڑے جناب والا لوکاں تے مالاں تے ڈاکے کری پائی جاندے نے اور اڑم کیتی جاندے نے، بہناں تے پائیاں تے جناب والا حقاں نوں کھائی جاندے نے۔ اللہ اکبر بندہ آیا ہے، بڑے بڑے نیک کمال لے کے آیا ہے، اللہ دی عدالت دے اندر آیا ہے، کدھروں جناب والا حساب کتاب ہو لگا ہو۔ مومنوں مسلمانوں ذرا تصور دی دنیا تے جاؤنا، دنیا دی عدالت دی نہیں گل پیا کردا، عدالت الہی دی گل پیا کرنا وا۔ ادھروں جناب والا حساب کتاب لگ گیا ہے، اے بڑا راضی ہے، ادھروں ایک لمبی جی لین لگ گئی ہے، لمبی لین کنا لوکاں دی لگی ہے۔ ایک آیا ہے اللہ دی اس بندے نے مینوں فلاں ڈنگا تے گال کڈی، دوسرا آیا ہے مینوں انہیں بے عزت کیتا ہے، تیسرا آیا ہے انہیں مینوں رسوا کیتا ہے، چوتھا آیا ہے اللہ جی نے میرے مال نوں تبایا ہے، پنجواں آیا ہے اللہ جی نے میرے نال انج کیتا ہے، انہیں میرے نال اونج کیتا ہے۔ اللہ اکبر، لوکاں نے نجائز کردا رہیا ہے، نجائز کر کے سمجھدا سی میں بڑا پھنے کھاواں، میں بڑا چلاک ہوشیار تے جناب میں سجیاں بھی مار لینا وا، میں کھبیاں بھی مار لینا وا، دیکھو میں پتہ بھی نہیں لگن دینا، اگلے کولوں 10,000 دی دیہڑی بھی لا لینا وا۔ دیکھو میرے ہاتھ دا کمال، دیکھو میری زبان دیاں ہوشیاریاں، دیکھو میرے دماغ دا کمال، میں کڈا تنہا بندہ وا، لوکاں نے زیادتی کر کے پھر بول بول کے دسدا رہیا ہے۔ اللہ اکبر، اللہ دی عدالت تے کھڑا ہے، دنیا تو بچ کے چلا گیا ہے، رب کولوں کیویں بچ سکے گا اور رب کولوں کیویں معافی لے سکے گا؟ حقوق العباد جدوں تک جدے نال ظلم زیادتی کیتی ہوے نہ معاف کرے ادوں تک میرا رحمان بھی معاف نہیں کردا۔ اللہ اکبر، اور اللہ دی عدالت تے کھڑا ہے، اللہ فرمان کے فرشتیوں ان کرونا تے نیک کمال انہاں نوں دئی جاؤ جنہاں نے زیادتیاں تو ظلم کردا رہیا ہے۔ انہاں نوں جناب والا دے نامہ اعمال تو نیکیاں تقسیم کرنیاں شروع ہو گئیاں نے۔ اللہ اکبر، ہن ایک وقت ہو بھی آیا ہے اے نامہ اعمال اندروں نیکیاں مک گئیاں نے، لوکاں دی لمبی لین اجے بھی لگی ہوئی ہے، ہن گھبرا گیا ہے، مان کرتا سی پیا اپنیاں عبادتاں نمازاں تے نسبتاں تے سخاوتاں تہجداں تے مان کرتا سی پیا۔ اللہ اکبر، ہن کنگل
والا ہو کے رہ گیا ہے، کنگال بن گیا ہے، دنیا دی دولت حرام حلال ظلم زیادتی کر کے جمع تے کر لیا ہے، پر اپنے نیک مال رتبہ کر بیٹھا ہے، ضائع کروا بیٹھا ہے۔ اللہ اکبر۔ اللہ فرمان کے ہجے بھی لوکاں دی لین انہیں دے جناب والا لوکاں دے گناہ دے نامہ اعمال اندر پائے جان، نامہ اعمال اندر پائے جان گے، نیکیاں ختم ہو گئیاں، گناہ بد گئے۔ اللہ فرمان کے لے دو اس بندے نو جہنم دا بالن بنا دیو، اینو غریب کہندے دے، اینو مفلس کہندے دے، اینو کنگال کیا جاندا ہے، جدے پلے نیک عمل کوئی نہ لے گئے۔ غور کرو محبت لال، مان کرن والا بندہ، مان کرن والا بندہ، کسے نو علم دا ایدا، کسے نو فتوے دا ایدا، کسے نو عبادت دا ایدا، کسے نو نفل دا ایدا، کسے نو سخاوت دا ایدا، کسے نو اپنے عہدے دا ایدا، کسے نو اپنی جنابے والا پھول پھان دا ایدا۔ اللہ کو اکبر مان کرتا دیا ہے، اپنی آواز تے مان کرتا دیا ہے، اپنے عمل تے مان کرتا دیا ہے۔ سنو غور نال، اللہ کو اکبر۔ میری جماعت او صحابیو تواڈے اندر چوکھا کم پایا جاندا ہے، نمازاں وی پڑھدی ہو، زبان اندر سختیاں وی رکھدے ہو، لہجے بڑے سخت رکھدے ہو، زبان بڑی کوڑی رکھدے ہو، میٹھے ہو جاؤ، میٹھے بن جاؤ، میٹھے مکی مدنی سرکار تے میٹھے غلام بن جاؤ، نرم بن جاؤ، نرم مزاج بن جاؤ، اچھے اخلاق دے مالک بن جاؤ۔ سنیا دے غور نال، اللہ کو اکبر۔ اتنوں جناب والا میرے نبی پاک نے فرمایا، بخاری دی روایت، علماء بیٹھے نے، حضرت صاحب بیٹھے نے، اللہ اکبر۔ میرے پیغمبر نے فرمایا، حضور فرماندے نے، بنی اسرائیل دی ایک عورت ماواں بیٹیاں تے بہناں نوں پیغام دیاں، ایک عورت جناب والا بڑی بدکارا تے گناہگار خطا کار، ایک دن جناب والا گزرتی ہے، ایک جانور کتا ہے، انہوں بھکھیاں پیاسیاں ویکھیا ہے تے اپنی جُتی نال دوپٹا بن کے تینوں پانی چا پلایا، کنویں چوں کڈ کے پانی پلایا ہے۔ اللہ پاک نوں اینا عمل اینا پسند آیا ہے، اللہ پاک نے زندگی دے گناہ معاف کر کے انہوں جنت دا حقدار بنا چھڑیا ہے۔ اور لوگوں سنو غور نال، اسی اپنے ٹھڈ بھرنے ہاں، میں اپنا ٹھڈ بھر لواں، میں اپنا بینک بیلنس بنا لواں، میں اتنا مال کما لواں، میں اپنے بچیاں لئی لکھاں کروڑاں بنا جاواں، اینے بگے تے کلے مربع زمیناں جائیداد پلاٹ مکان دکاناں جناب بنا کے چلا جاواں۔ اللہ اکبر۔ سنو تے غور نال ذرا، اپنے ٹھڈ بھر لینے، اللہ اکبر، اپنے باپ تے بڑا خود جمع کر لیا ہے۔ آپ فیکٹری دا مالک ہے تے سکا پرائے ماڑا ہے، آپ کھانا کھان لگیا ہے، کھانا کھان لگیا ہے، اکے 10 ڈشاں پئیاں ہوئیاں نے، 10 کھانے پے ہوئے نے، انہیں کدی نہیں پوچھیا اپنے ماڑے برات آئے لو، کدے فکر نہیں ہویا میرے غریب بھائی نے کھانا کھاتا کہ نہیں، اور بچیاں نے کھانا کھاتا کہ نہیں۔ اللہ اکبر۔ آپ اپنی بیٹی دا نکاح کر دے تے جناب والا انہوں گڈیاں تک گفٹ کر چھڑتا ہے، اللہ اکبر، کروڑاں لگا دیندا ہے۔ اور نے کدے نہیں سوچیا کہ میرا ویر سکا بھرا ہے، ماڑا ہے، بیٹی جوان ہے، اور جنوں اپنی بیٹی نوں لکھاں 50 لاکھ دی گڈی پیا دینا ہے، اور اودی بیٹی دا نکاح 1 لاکھ وچ وی ہو جانا ہے۔ اللہ اکبر۔ نے کدی نہیں سوچیا اپنے مکان بنانا ہے پیا، کنالاں دے اندر بنانا ہے پیا، اپنے واش روم تے صرف جناب والا 20-25 لاکھ لگا دیندا ہے۔ نے کدی نہیں سوچیا کہ میرا سکا پرا ماڑا ہے، کرایہ تے روندا پھردا ہے پیا، میں اوندا احساس کراں اونوں چلو کوئی 20-25 لاکھ والا مکان ہی لے دیاں، چلو اپنے بچیاں نوں لے کے اس چھت تے زندگی بسر کر لے گا۔ اے آپ کرولا تے گھومدا ہے، آپ پراڈوں تے گھومدا ہے، آپ مہنگیاں گڈیاں تے گھومدا ہے، ایدا جناب والا پیر ماڑا ہے، جدے کول سائیکل بھی کوئی نہیں، لوکل تکے کھانا پھردا ہے۔ انہیں کدی نہیں سوچیا کہ میں اپنے ویر نوں چلو کچھ نہیں، ایک ماڑی جی
موٹر سائیکل ہی لے کے دیا اوے مومن بندہ تیج دا احساس کردا ہے جدوں لقمہ کھان لگدا ہے لقمہ نہیں لنگدا کتے میرا ہمسایا بھکھا نہ ہوے کتے میرا ویر بھکھا نہ ہوے کتے میرا ملازم بھکھا نہ ہوے مومن بندے دا ان دا مائنڈ ہویا کردا ہے ان دا ذہن بنا لو ان دا احساس پیدا کر لو ان دی ہمدردی بنا لو اللہ اکبر ادھر ویکھو نا ذرا انہیں جناب والا اس عورت نے جانور نو پانی پلایا ہے اللہ پاک نے جنت دا حقدار بنا دیتا ہے کہ جیڑا بندہ جناب والا انساناں نو پلاندا ہے انساناں نو کھلاندا ہے انساناں دے کم ہوندا اللہ پاک اونوں کنے رنگ لاندا ہوئے گا غور کرو محبت نہ میرے وال ویکھیا دے ذرا میرے نبی پاک نے فرمایا بنی اسرائیل دی ایک عورت جناب والا ہے بڑی نیک نیکیاں بڑیاں کر دیے اللہ اکبر انہوں بلیاں پالن دا شوق ایک بلی پالی ہوئی ہے انہوں جناب والا ایک دن غصہ آیا ہے بلی نو ایک کمرے اندر بند کر دیتا ہے کھانا پینا بند کر چھڑیا ہے اللہ اکبر اللہ دا جانور اے مخلوق بے زبان مخلوق انہیں بند کیتا ہے اللہ دیاں مرضیاں بھوک پیاس دی وجہ تو جانور مر گئے بلی مر گئی ہے اللہ پاک نو میں تے اینا غصہ آیا ہے اللہ نے تے عمل تباہ کر کے انہوں جہنم دا حقدار بنا چھڑیا ہے اللہ اکبر یاد رکھنا سوڑیوں اے دے معاملات جنہوں اپنے ٹھڈ پریے اپنے کو لکاؤں تے سامنے پکا پیاسا اپنا رشتہ دار پرا اپنا سکا ویریاں بہنا رول دے کھول دے ہون غور کرو محبت نہ لاکھنی گلہ کرا دے گل دکاواں توجہ کرنا ذرا قرآن اب ہے فرمایا ما یطعمون الطعام علی حبہ مسکینا و یتیما و اسیرا توجہ رکھنا محبت نال ذرا بڑے پیار نال میرے پیغمبر دا دیوانہ آیا ویکھو او جوانوں میں تھوڑی نظر کرن لگیا وا اللہ اکبر غور نال سننا ذرا میرے نبی دا دیوانہ ہے مدینہ طیبہ ہے مدینہ طیبہ ہے اللہ اکبر حضرت جناب عمر رضی اللہ تعالی عنہ ایک دن چلتے ہیں چہل قدمیاں پہ کر دینے ایک جگہ تے ایک جھونپڑی نظر آئی ہے اتے اندر چلے گئے نے جا کے دیکھے آئے تے ایک بوٹی جی اماں ہے اکھاں تو نبینی ہے نظر کوئی نہیں ہوتا اماں کل پہ گئے السلام علیکم اماں جان وعلیکم السلام مانو نہیں پتہ کون آیا ہے ادھروں جناب والا حضرت عمر فرماندے نے اماں انج لگدا صفائیاں بھی ہویاں نے تو کھانا کھاتا ہے ہاں میں کھانا کھاتا ہے پانی بھریا پیا ہے حضرت عمر فرماندے نے اماں اے دس نہ کون ہے جڑا تیریاں خدمتاں کردا ہے اللہ اکبر لگدا ہے تیرا پتر ہے یا تو تیری بیٹی ہے اماں کہہ لگی میں پوچھن والیا نہ کوئی میرا پتر ہے تے نہ کوئی میری بیٹی ہے ابا کہہ لگی میرا اپنا کوئی نہیں حضرت عمر فرماندے نے پھر کون ہے جڑا آ کے تینوں کھانے بھی کھلاندا ہے جڑا آ کے صفائیاں بھی کر جاندا ہے تے اما کہہ لگی وے پوچھن والیا میں اونوں ویکھیا تے نہیں کوئی اوندا ہے تے اوندا رات دیاں طریقیاں تے اندر تہجد دے وقت اوندا تے آ کے کھانے بھی لے اوندا ہے صفائیاں بھی کر جاندا ہے تے پانی بھی بھر جاندا ہے کھانے لے کے آنا ہے تے اپنے ہاتھ نال مینوں کھانا کھلا جاندا ہے اپنے ہاتھ نال مینوں لقمے توڑ کے کھلا جاندا ہے سیال کوٹیا مراکی وال دیا جمانا شاید کتے تو ماں نو کدے میں جار محبت نال ماں دا حق بھی ادا نہ کیتا ہوے شاید تو اپنے پٹے باپ نو بھی کدیے میں سکے باپ نو اپنے ہاتھ نال کھانا نہ کھلایا ہوے نبی دے نوکراں دی گل سن اینا احساس اینی ہمدردی اینا غریباں دا خیال اینے حقوق العباد دی ادائیگی اینی جناب والا اخوت اینی ہمدردی ہے اللہ اکبر کے بیگانیاں ماواں نو کھلاندے نے تے میں قربان جاواں
ادھروں جناب مولا حضرت عمر ہن انتظار اندر میں ویکھاں کون ہے او بختاں والا رات پئی ہے فجر دے ویلے آ گئے نے تے اوندیاں نوں پھر او بندہ ہو کے چلا گیا ہے اگلا دن ہوئے حضرت عمر باوا ٹائم نہ لا گئے میں ویکھاں تے صحیح کون ہے جڑا ایڈا بڑا عمل کر جاندا جوانا اے بڑا بڑا عمل ہے تہجداں دے ویلے ہونا رات دیاں طریقیاں دے اندر ہونا انہاں رات دیاں طریقیاں جدوں تو ڈیریاں تے بیٹھا ہونا ہے جدوں تو شیشیاں تے توتنا ہے نشیاں تے توتنا ہے شراباں دے اندر توتنا اج دا جوان ٹک ٹاکاں تے مست ہوندا ہے اج دا جوان اللہ اکبر اپنی پرسنالٹیاں اور لوکاں دیاں چغلیاں غیبتاں کرن اندر مست ہوندا ہے موویاں ویکھن اندر مست ہوندا ہے ڈی جے چلدا تے مست ہوندا ہے روزانہ اینو فلم نہ لبے تے جناب والا نیند نہیں پیندی شراب دی بوتل نہ لبے تے نیند نہیں پیندی نویں تو نویں لڑکی زنا بات نہ لبے تے نیند نہیں پیندی اللہ اکبر جدوں تک گندا گانا نہ سن لے تے نیند نہیں پیندی جدوں تک سگریٹ چرس تے فیما نہ اڑا لے پوٹر نہ اڑا لے اودوں تک نیند نہیں پیندیاں ایڈیاں راتاں جدیاں ہو گئیاں نے میں قربان جاواں نبی دے نوکراں تو نبی دا نوکر ایک کھانا کھلان آ رہا ہے دوجا انتظار اندر کون ہے جڑا ایڈا بڑا عمل کر جاندا ہے عمر انتظار اندر کھڑے نے ادھر آن والا آیا ہے اللہ اکبر ہولے ہولے ٹرتا ہے آ کے صفائیاں بھی کیتیاں نے انہیں پانی بھی بھریا ہے کھانا لے کے اس بڈھی ماں تے لا کے بہ گیا میرے وال ویکھنا ذرا بڈھی ماں تے لا کے بہ گیا تے اپنے ہاتھ نال لقمے توڑ توڑ کو سباں نوں کھلان لگ پیا ہے اللہ اکبر تے میرے عمر نے لا کے ہو کے ویکھیا ہے جدوں اے بندہ جان لگی ہے اے اور کوئی نہیں وقت دا حکمران وقت دا امیر المومنین نبی دا نوکر نبی دا یار نبی دا یار غار حضرت جناب ابو بکر صدیق نے حضرت جناب ابو بکر صدیق نے واہ ابو بکر میں تیرے عمل تو صدقے جاواں میں قربان جاواں اللہ اکبر محبت نہ گل کراں تے گل مکاواں منو تا گل میری ساری سچی ہے جڑا مرزا سی نا مرزا آڈے ہونے گل پہ ہوندی جو دی ہون پھر زمانت منسوخ ہو گئی ہے تو جڑا صحابہ تے پونکے نا جڑا صحابہ نو پونکے وہ اندر ہی چنگا ہے تے وہ انشاءاللہ اندر ہی رہے گا کہو انشاءاللہ صحابہ تے پونکن والا ماں عائشہ نو پونکن والا حضرت امیر معاویہ نو پونکن والا انشاءاللہ وہ اندر ہی رہے تے چنگا ہے اللہ پاک انہوں دنیا لئی عبرت دا نشان بنا دے وے اچھی کہو آمین اللہ اکبر محبت نال ذرا تڑپ کے تڑپنے محبت نال یاد رکھنا سوشل میڈیا تے بیٹھ کے صدیقاں نو دنیا پونک دی تے حیا نہیں کردی صدیق نو لوگ پونکدے نے حیا نہیں کردے اہل بیت نو لوگ پونکدے نے حیا نہیں کردے تساں محبت نال تڑپنا پتہ لگے صدیق تے نوکر بیٹھے ہو اللہ اکبر منو تا گل میری ساری سچی ہے منو تا گل میری منو تا گل میری منو تا گل میری ساری سچی ہے ساری سچی ہے او گل میری ساری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے اچھیاں نہ باپا وچوں سارے سے آپا وچوں اچھیاں نہ باپا وچوں سارے سے آپا وچوں ایسا بے باپا دی سرداری سچی ہے
اللہ اکبر تسا زندہ باد منو تا گل میری ساری سچی ہے ساری سچی ہے او گل میری ساری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے یارا تو یار خفا نہیں ہو سکتے یارا تو یار خفا نہیں ہو سکتے پکنے گلا تیرا نہیں ہو سکتے آقا تے یار پیارے آقا تے یار پیارے منو سارے دے سارے آقا تے یار پیارے منو سارے دے سارے پڑھنا قرآن وفاداری سچی ہے منو تا گل میری ساری سچی ایک باری جڑا صدیقی بیٹھا نا تے صدیق دا حوبدار بیٹھا ہے دوویں باواں چوک کے کہے سبحان اللہ نا فرشتے آئے نے تے انشاءاللہ قیامت نو گوائیاں پینیاں نے باہر والے اندر والے کسے نو وخال لینی حضرت ابو بکر صدیق دی محبت ذرا تڑپ کے میڈیا تے پیغام جاوے ذرا کما پتر کیمرہ ایک کری گج کے کہو سبحان اللہ منو تا گل میری ساری سچی ہے محبت نال فرمائش پوری کرا تے گل مکاواں نا لے کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندا نا لے کے علی مولا دا تے دل ساڈا ٹھار جاندا تے دل میرا ٹھار جاندا اور جتھے علی دا ذکر ہوئے جتھے ماں عائشہ دا ذکر ہوئے جتھے حضرت امیر معاویہ دا ذکر ہوئے اور سن کے دل ٹھردا کہ کوئی نہ تہاڈا وی ٹھردا کہ کوئی نہ اچھا تانوں ایک گل دساں جتھے علی تے حضرت امیر معاویہ دا ذکر ہوئے نا اوتھے مومن دا سینہ ٹھر جاندا ہے تے منکر دا سینہ سڑ جاندا ہے تسا انشاءاللہ اپنا سینہ ٹھارنا انشاءاللہ محبت نہ سنو ذرا نا لے کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندے تے دل ساڈا ٹھار جاندے اونوں مومنا دا میں پیر آکھاں سچ آکھاں تے مدنی دا ویر آکھاں سچ آکھاں تے مدنی دا ویر آکھاں جیڑا کافراں نوں تڑپاندا تے دل ساڈا ٹھار جاندا تے دل میرا ٹھار جاندا جا پوچھ اس تلوار کولو جا پوچھ اس تلوار کولو حیدر دے کیتے وار کولو حیدر دے کیتے وار کولو منکر سڑ پل جاندا تے دل میرا ٹر جاندا نا لے کے علی مولا دا تے دل میرا ٹر جاندا محبت دی دعوت دے کے جا رہے ہاں بھلیکھے مٹا کے جا رہے ہاں انہاں پاگلاں نوں پیغام دے کے جا رہے ہاں جنہاں نوں بھلیکھا پے گیا ہے اور وہابی اہل بیت نوں نہیں منتے وہابی حسن نوں نہیں منتے وہابی حسین نوں نہیں منتے وہابی جناب مولا حضرت علی نوں نہیں منتے آ محبت نہ سونا جویں اسی مننے ہاں اوویں کوئی نہیں مندا سونیا پتہ ہی اسی کیویں مننے ہاں اسی ایویں مننے ہاں اسی اپنی ہر نماز اندر ذکر اہل بیت ہر دعا اندر ذکر اہل بیت اپنے ہر خطبے اندر ذکر اہل بیت اپنی ہر مجلس دے محفل اندر ذکر اہل بیت اسی اس مجلس نو مجلس نہیں سمجھتے جدے تے ذکر اہل بیت نہ ہوے نماز نو نماز نہیں
سمجھتے ذکر اہل بیت نہ ہوے دعا نو دعا نہیں سمجھتے جدے چ ذکر اہل بیت نہ ہوے خطبے نو خطبہ نہیں سمجھتے ذکر اہل بیت نہ ہوے پر کیویں کرنے اے وی سننا ذرا محبت نہ سن سی کیویں کرنے ذکر اہل بیت اسی ایویں کرنے اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلی آل محمد میرا محبت نہ پڑھو انجڑا جڑا جڑا نبی دا نوکر نبی دی آل دا نوکر بیٹھا محبت نہ درود پاک پڑھو درود ابراہیمی پڑھو عقیدت نہ پڑھو محبت نہ پڑھو تڑپ کے پڑھو ذرا پڑھ کے لکھ لین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید سیدھے میں ذکر اہل بیت کرنے ایویں بھلے کے پائی بیٹھا نیڑے آتے سین لاکے بیت سین محبت پاتے سین بھلے کے مٹاتے سین ساڑے کولوں سنتے سین حضرت جناب علی دا ذکر حضرت نبی پاک دا ذکر صدیق و عمر دا ذکر حضرت جناب عثمان و علی دا ذکر امیر معاویہ تے امی عائشہ دا ذکر سنتے سین محبت دی دعوت دے کے جا رہے انا لے کے علی مولا تا تے دل ساڈا ٹھار جاندا ہے تے دل میرا ٹھار جاندا ہے اونوں مومنا دا میں پیر کو سچیا کت مت نیڈا ویر آخ جیڑا کافر نو تڑپاندا ہے دل ساڈا ڈر جاندا ہے دعوت سنو تڑپو اللہ اکبر تو نذیر اجدا مزاج بنا تو نذیر اجدا مزاج بنا حیدر نو سر دا تاج بنا حیدر نو سر دا تاج بنا منکر سڑ پل جاندا ہے تے دل ساڈا ٹھار جاندا کولوں دعا ہے اللہ پاک تواڈی سب دی حاضری قبول فرمائے حضرت